ਕਿਸੇ ਹੋਰ ਨਬੀ ਇੱਥੇ ਆਉਣਾ ਨਹੀਂ ਬਾਦ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਕਿਸੇ ਹੋਰ ਨਬੀ ਇੱਥੇ ਆਉਣਾ ਨਹੀਂ اليوم اکملت لکم دینکم جبریل قرآن لے آونا نے بس کامل دین مکمل ہویا کسی اور نے آ سمجھاونا نہیں جنہ چھوڑ نبی اتے مرزے نو منیا انہاں مطلق جنت جاونا سارے یار نبی نو پیارے پر یار غار دے کیا کہنے جنوں منگیا لڑکا بے دو نپ کے اس عمر جدار دے کیا کہنے تے جندہ ہتھ محبوب دا ہتھ بنیا عثمان دے پیار دے کیا کہنے جنوں آقا باب العلم کیا ہے دے قرار دے کیا کہنے جمی یاری دلات صدیق رکھی انج جگ وچ ملی دی مثال کوئی نہیں جندے خط پڑھ کے دریا چل دے اس عمر دیوان با کمال کوئی نہیں تے چندہ دے کے دین بلند کیتا تیرے ورگا سخی عثمان کوئی نہیں مارا کھا کے مرحب چیخ پیا علی وانگ بہادر انسان کوئی نہیں صدیق عمر جے دشمن ہوں دے تنا رکھدا نہ بچنا دے دشمنا دے نہ کوئی نہیں رکھدا رکھے ہر کوئی نہ سجنا ذرا دیکھ سی اولاد اپنی نو نا دشمنا دے نہیں کھان دے بس نام مٹھے ابو بکر عمر عثمان علی نو بھان کر ہوش عقل نادان نبر تے چھوڑ تقیے متیانو من پنجاں باراں چوداں نو چم چوں یاراں دیاں جتیاں کر شرم ذرا نہ تو سب اللہ اتے کول نبی دے
ستیاں نوں بس کم تر من گھن گال ایہا رب بخش صحابہ دے کتیاں منکر پاک صحابہ دا ذرا سوچ انصاف دی گالے جنہاں نال تو بغض رکھے نائے او تا ستے محمد نا نہیں آپ ستے میرے پیر سمائے اسد اللہ شاہ لج پالے جنہ دے جندرے رب آپ چمارے دس کم تر کون لہائے خدا دے دین نو دنیا خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیا تے بھٹکیاں نوں لکھاں بھلیا تے بھٹکیاں نوں ہے راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیا تے بھٹکیاں نوں لکھاں بھلیا تے بھٹکیاں نوں ہے راہ لایا صحابہ نے خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے جدی قرآن وچ مدحت سرائی یار مدنی دے جدی قرآن وچ مدحت سرائی یار مدنی دے بہر بر کو قبر وچ رب نو منوایا صحابہ نے بہر بر کو قبر وچ رب نو منوایا صحابہ نے خدا دے دین نو دنیا زباں مجبور ہے مجبور آکھن تو نہیں رک دی زباں مجبور ہے مجبور آکھن تو نہیں رک دی زمانے تے کتی کرتی صحابہ دی نہیں چھپ دی سلا رب تو رضا مندے سلا رب تو رضا مندے دبہ پایا صحابہ نے سلا رب تو رضا مندے دبہ پایا صحابہ نے خدا دے دین نو دنیا بالآخر ظالمان حق پرستی کیسے سکھائی ہے بالآخر ظالمان حق پرستی کیسے سکھائی ہے مقابل کفر دے ہر موڑ تے رد کے بہائی مقابل کفر دے ہر موڑ تے رد کے بہائی او کیڑا بھار ہو جیڑا او کیڑا بھار ہو جیڑا نہیں چایا صحابہ نے خدا دے دین نو دنیا لہو مکے
ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਚੱਲਦਾ ਰਿਹਾ ਕਹਿੰਦਾ ਲਹੂ ਮੱਕੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਚੱਲਦਾ ਰਿਹਾ ਕਹਿੰਦਾ ਉੱਤੇ ਭਖਦੇ ਅੰਗਾਰਾਂ ਤੇ ਬਦਨ ਜਲਦਾ ਰਿਹਾ ਕਹਿੰਦਾ ਉੱਤੇ ਭਖਦੇ ਅੰਗਾਰਾਂ ਤੇ ਬਦਨ ਜਲਦਾ ਰਿਹਾ ਕਹਿੰਦਾ ਕਿਹੜਾ ਸਦਮਾ ਬਣੋ ਸਹੀ ਤੇ ਕਿਹੜਾ ਸਦਮਾ ਬਣੋ ਸਹੀ ਤੇ نہیں چاہیا صحابہ نے خدا دے دین نعرے تکبیر شان صحابہ عظمت صحابہ کردار صحابہ بلندی صحابہ مقام صحابہ نعرے تکبیر نہیں بھکتا سے تو گھبرائے نہ سر دے من تو کترائے نہیں بھکتا سے تو گھبرائے نہ سر دے من تو کترائے لہو وچ ہو کے بھی لٹ پت نہ دل بھر تو برم جائے تعلق جیو سینال تعلق جیو سینال لایا صحابہ نے تعلق جیو سینال لایا صحابہ نے خدا دے دین نو دنیا اجاں اسلام تے صدیق دا قرضہ بقایا اجاں اسلام تے صدیق دا قرضہ بقایا ہے دتا جس نے ہتھوں اس آخری ضامن دسایا ہے وصولی دا نہ چنتا وصولی دا نہ چنتا نہ لکھوایا صحابہ نے وصولی دا نہ چنتا نہ لکھوایا صحابہ نے خدا دے دین نو دنیا خلافت وچ یہ لوگاں دیاں مزدوریاں کر دے خلافت وچ یہ لوگاں دیاں مزدوریاں کر دے ادھی راتی یہ بیوہ دے گھر پانی رہے بھر دے ادھی راتی یہ بیوہ دے گھر پانی رہے بھر دے مدینے وچ محل کیڑا مدینے وچ محل کیڑا جو بنوایا صحابہ نے مدینے وچ محل کیڑا جو بنوایا صحابہ نے خدا دے دین نو دنیا وزیر عرشاں اتے ہن دو اتے فرشاں اتے ہن دو وزیر عرشاں اتے ہن دو اتے فرشاں اتے ہن دو اے راہنے نال مدنی دے تو بھاویں پٹ تے بھاویں اے راہنے نال مدنی دے تو بھاویں پٹ تے بھاویں رو تعلق جیو سینال تعلق جیو سینال لایا صحابہ نے خدا دے دین نو دنیا جکم تر سچ اللہ وے سچ نو سن چڑدا زمانہ جکم تر سچ اللہ وے سچ نو سن چڑدا زمانہ سراسر ہے حقیقت یا خیال شاعرانہ جہاں تے پرچم توحید
جہاں تے پرچم توحید لہرایا صحابہ نے، جہاں تے پرچم توحید لہرایا صحابہ نے، لکھوں بھلیاں تے بھٹکیاں نوں، لکھوں بھلیاں تے بھٹکیاں نوں ہے راہ لا